اور جدوں جس ڈیک دے وچوں جس ڈیجے دے وچوں اے آواز آئے اللہ انج جویں گورک کندا نعوذ باللہ جدوں اے آواز آئے کہ مینوں یارا تیرے وچ رب دسدا بن دیا کر اس ڈیجے نو وٹا بار کے توڑ دیا کر چک کے نالی چ سٹ دیا کر او دا بیڑا غرق کر دیا کر جس جناب والا منہ جو آواز نکلے اس زبان نو کٹ دیا کر اس گردن نو لا دیا کر اس موبائل نو توڑ دیا کر اس میموری کارڈ نو بن دیا کر اس ایل سی ڈی نو توڑ دیا کر اس بندے نال دشمنی دا اظہار کریا کر جڑا اللہ پاک دے بارے ہو جو جملے کہندا نہیں چاہیدا سانو وہ بندہ نہیں چاہیدا او سانو اللہ نہیں چاہیدی سانو وہ چیز جڑی اللہ پاک دا حیا نہیں کر سکدا جو دل چ ہوندا ہوئی پونکی جاندا کتےاں وانگ اللہ پاک دے معاملے دے بارے اسی اللہ پاک دے اللہ دی توحید دے معاملے دے اندر کوئی کمپرومائز نہیں کر سکدے ساڈا ایمان ختم ہو جاندا ہے ساڈا سینہ پھٹ جاندا ہے ایتے تکلیف ہوندی ہے دنیا تے کسے بندے نو کسے افسر نو کسے اپنے نو کسے چودھری نو کسے جناب والا بڑے افیسر نو کو گل کرے تے جناب او دی گستاخی کوئی گوارا نہیں کردا او دے کارکن جا گڑدے نے پریس کانفرنساں کیتیاں جاندیاں نے دنیا نو دسیا جاندا ہے فلاں نے کیتا سی ختم کرا اوے اسی رحمان دے بارے کیویں برداشت کر سکنے ہاں اسی اپنے حبیب کبریا جناب محمد درود تے پڑھو صلی اللہ علیہ وسلم والا سی نبی پاک دے بارے کیویں برداشت کر سکنے ہاں دھیان کرنا ذرا اور یاد رکھ او مسلماناں جدوں تو اینی گل کرے گا جدوں غیرت دا مظاہرہ کرے گا اودوں اگلے نو پتہ ہوے گا ہن میں سوچ سمجھ کے بولنا ہے ہن ذرا میں دھیان نال گل کرنی ہے نہیں تے میرے پرخچے اڑا دیتے جان گے اوے اگر پرخچے اڑان جو گنا بھی ہوے اگر ایتھے گولی بج جائے اللہ کی قسم ہے اگر توحید واسطے شہادت مل جائے تو اسی دیو بھی اپنے واسطے اعزاز سمجھن والے لوگ ہاں اسی دیو بھی اپنے واسطے شان تے شوکت تے مقام تے رفت تے بلندی تے اے جناب والا اللہ دی نعمت سمجھن والے لوگ ہاں یاد رکھنا او مسلمانوں کہ جناب والا اپنے جو غیرت ختم نہ کر دینا اپنے اندر جذبہ شوق شہادت پیدا کیجئے